الہی ہم میں پھر صدیق سا ایمان پیدا کر، الہی ہم میں پھر صدیق سا ایمان پیدا کر، کوئی عمر فاروق سا جری انسان پیدا کر، کوئی عمر فاروق سا جری انسان پیدا کر، رگے تحریف کٹ جائے دم عثمان پیدا کر، علی المرتضیٰ شیر خدا کی آن پیدا کر، علی المرتضیٰ شیر خدا کی آن پیدا کر۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، رب لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلی آلہ واصحابہ واہل بیتہ وسلم۔ انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام ذی احتشام، جمعۃ المبارک دا عظیم دن ہے، اسی اللہ دے گھر دے اندر حاضر ہاں۔ دعا ہے کریم خالق و مالک حضور دی عزت و عظمت دا صدقہ عالم اسلام نو عزت، استحکام، اتفاق اور کائنات عالم اندر سربلندی عطا فرمائے۔ میرے کریم آقا نبیاں دے سردار، دو جہاناں دے امام، ختم نبوت دے تاجدار حضور سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وعلا آلہ و اصحابہ وسلم جیڑا دین لے کے آئے نے، اللہ پوری کائنات اندر اس دین نو سر بلندی عطا فرمائے۔ برادران ذی قدر، ہر باشعور اور سمجھدار انسان خصوصاً انہاں دنوں دے اندر بہت پریشان ہے۔ پوری دنیا دے اندر ساڑے مسلمان بھائیاں نو بلا وجہ قتل کیتا جا رہا، مسلمان دا خون پانی دی طرح بہایا جا رہا، جتھے بھی قتل و غارت دا سلسلہ ہو رہا کلمہ پڑھن والا مردہ پیا۔ صرف اے افسوس نہیں، افسوس اس گل دا جڑے مردے پے نے مظلوم مسلمان، او تے بیچارے بے بس نے۔ پوری دنیا اندر 2 ارب تو زیادہ مسلمان، 2 ارب، 1 لاکھ ہوندہ ہے نا، لاکھ، 100 لاکھ جوڑیے تے کتنے بندے نے؟ میرے خیال سارے نو گنتی پہلو پڑھاواں میں۔ 100 لاکھ جوڑیے تے کتنے ہوندے نے؟ 1 کروڑ۔ 100 کروڑ جوڑیے تے 1 ارب بندا۔ یہ کوئی تھوڑی جی تعداد ہے؟ اس مسجد دے اندر باہر برآمدہ حال سارا فل ہوئے تے شاید 1000 بندہ بھی نہ بنے۔ سوری مسجد اندروں باہروں فل ہوئے نا،
تو اتنے 1000 بندہ آ سکتا ہے 100,000 جوڑیے تو 1 لکھ بندا 100 لکھ جوڑیے تو 1 کروڑ بندا 100 کروڑ جوڑیے تو 1 ارب بندا پوری دنیا اندر 2 ارب نالوں زیادہ مسلمان وسدے پے نے جنہ دا دعویٰ یہ ہے کہ اسی ساریاں امتاں نالوں چنگی امتاں اور اے دعویٰ بلا دلیل نہیں اے ٹائٹل کنتم خیر امت اخرجت للناس سب تو چنگی امت ہون دا اعزاز اے اسی آپ نہیں ملیا اے ساڑے رب نے سن عطا فرمایا ہے جاگ کے بولو سبحان اللہ ساڑے اللہ نے مسلمانہ نو سب تو چنگی امت بنایا اور ساڑے نبی کریم سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم حضور نے ارشاد فرمایا مسلمان آپس وچ انج ہوندے نے جویں اٹاں دی بنی ہوئی ایک دیوار ہوندی ہے اس دیوار دے وچوں چند اٹاں کٹ لیاں جان ساری دیوار کھوکھلی اور کمزور ہو ویندی ہے ایک جسم دی طرح نے جسم دے اندر ہاتھ نو تکلیف ہوئے تاوی سارا جسم بے چین ہوندا ہے آنکھ نو درد ہوئے پھر بھی سارا جسم بے چین ہوندا ہے سر نو پیڑ ہوئے سارا جسم بے قرار ہوندا ہے منہ نو زبان نو دند نو درد ہوئے سارا جسم بے چین ہوندا ہے ساڑھے آقا فرما گئے نے مسلمان دی مثال ایک جسم دی طرح ہے اگر ایک کسے حصے نو تکلیف ہوئے کوئی پریشانی ہوئے تے سارا جسم انہوں بے قرار ہونا چاہیے بقول شاعر اخوت اس کو کہتے ہیں اخوت اس کو کہتے ہیں چبھے کانٹا جو کابل میں تو ہندوستان کا ہر پیرو جوان بے تاب ہو جائے اے محبت دا ساڑھے نبی نے اور ساڑھے اللہ نے سن سبق سکھایا لیکن افسوس دی گل ہے اے پکھے ذرا زیادہ چلا دیتے ہیں تھوڑے چلاؤ بچو ایک ایک بند کر کے نا تاکہ شور زیادہ نہ آوے ساڑھے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے توجہ میرے حال کرنا آج اسی دنیا دے نقشے تے نظر دوڑا بھی عراق دے اندر ماریا جا رہا تے مسلمان میرے حال تک کو عراق اندر ماریا جا رہا تے کون مسلمان بغداد اندر سر کٹیا جا رہا تے کس دا مسلمان دا فلسطین اندر ظلم دے نال تہے تہے کیتا جا رہا گردن اتاری جا رہی ہے بچے ذبح کیتے جا رہے ہیں تے کس دے مسلمان دے کشمیر دے اندر بوسنیا دے اندر چیچنیا دے اندر جنیوا دے اندر ساری کائنات اندر تسی نظر دوڑا کے ویکھ لو جتنے بھی ظلم ہو رہا مسلمان دینا ظلم ہو رہا لیکن اس تو بڑی افسوس دی گل کیڑی ہے کہ باقی دنیا دے مسلمان انہاں کوئی احساس نہیں ہے اپنی عیاشیاں دے اندر تسی عرب نو ویکھ لو سعودی عرب والے جنہ دیاں زمیناں وچوں تیل نکل دے پے نے جنہ دیاں عیاشیاں دنیا داری دی حد تو زیادہ ہو گئیاں نے تسا ملائیشیا ویکھ لو ترکی ویکھ لو مصر ویکھ لو شاہانہ زندگیاں بسر کر دے پے نے لیکن مسلمانہ دے بارے اندر کوئی آواز نہیں اٹھاندا پیا آج او مسجد اقصی بیت المقدس آج یہودیاں دے قبضے دے اندر اونا دے ناپاک پیران تھلے روندی جا رہی ہے جس مسجد اقصی دا ذکر اللہ نے قرآن اچ کر چھڑے آئے اللہ تعالیٰ دے سونے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے مسجد اقصی وال 17 مہینے منہ کر کے نمازاں پڑھائیاں نے قبلہ اول خانہ کعبہ نو قبلہ بعد اندر بنایا گیا بیت المقدس نو مسجد اقصی نو مسلمانہ دا قبلہ پہلے بنایا گیا ہے دوستان گرامی قدر کئی ہزار نبیاں نے اپنا مصلی مسجد اقصی نو بنایا کئی ہزار نبیاں دیاں قبراں
بیت المقدس دے آسے پاسے نے اللہ دا قرآن پڑھ کے ویکھ لو خالق کائنات نے فرمایا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا۔ برادران عزیز وقار اے مسجد اقصی کوئی عام مسجد نہیں ہے جدے بارے اندر میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ اے او مسجد ہے جدے اندر جڑا بندہ ایک واری نماز پڑھے گا اللہ 50,000 نمازاں دا ثواب عطا فرمائے گا۔ آج او مسجد اقصی مسلمانہ دا انتظار پہ کر دیئے کدن آوے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا کوئی جان نشین انہا یہودیاں دے نال جنگ کرے انہا نو دس دے وے مسلمان مر نہیں گئے مسلمان سہ نہیں گئے ساڑی غیرت ختم نہیں ہو گئی۔ آئیے برادران گرامی قدر دہاٹے میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اپنے نبوت والی زبان دے بارے اندر نبوت والی زبان دے نال اللہ دے سونے محبوب نے فرمایا اے میرا کلمہ پڑھنا والے ہو اے دنیا تے اسلام دی سچائی دا ایمان رکھنا والے ہو اللہ تعالیٰ نے اس مسجد نو اتنا شان والا بنایا اتنا مقام والا بنایا ادھے تحفظ دی خاطر اس دی بلائی دی خاطر قیامت تک واسطے اہل ایمان جہاد دا جھنڈا بلند کر کے رکھنگے۔ دوستان گرامی قدر آج او مسجد پکار کے سن بلاندی پئیے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ تے دور خلافت دے اندر اس علاقے دے گورنر نے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے کوشش کی تھی ہے مسلمان اس مسجد اندر جا کے نماز پڑھن ارے اس مسجد اقصی جدے بارے اندر اللہ دے نبی نے بشارتاں عطا فرمائیاں نے جس دے اندر اللہ دے سونے محبوب نے معراج والی رات سارے نبیاں دی امامت کروائی ہے۔ اللہ اگر چاہندا کائنات اندر کسے اور مسجد اندر بھی اللہ دے محبوب نو بلا سکدائی اللہ اپنے سارے نبیاں نو دے اندر جمع فرمایا ہے تے دسیا اے دنیا والے اس مسجد نو عام نہ سمجھنا بلکہ اے او عزت والی مسجد ہے جس دے اندر اللہ دے ہزاراں نبیاں نے متھا ٹیکے آئے۔ دوستان گرامی قدر غور کرن دی گل ہے سوچن دی گل ہے آج ساڑے گھر اندر ساڑے پیر و مرشد آ جاون ساڑے پیر صاحب آ جاون جڑے مسلح تے وہ نماز پڑھ لیندے نے محبتاں والے وہ مسلح بھی سنبھال کے رکھ لیندے نے بھائی اس مسلح تے میرے مرشد دا متھا لگائے ادھے تے انہاں نماز پڑھیے میں او دا بھی ادب و احترام کرنا اور اے نظریہ دہن تے میں اللہ دے قرآن نے عطا فرمایا ہے۔ اللہ تعالیٰ دے پیارے نبی حضرت سیدنا ابراہیم علیہ نبینا علیہ السلام جس پتھر تے کھلوتے نے اللہ پاک نے اس پتھر نو بھی اپنی نشانی بنا لیا آج بھی رب دہن تے میں ساریاں نو خانہ کعبہ اندر لے جاوے او پتھر سنو نظر آوے گا جدے تے اللہ دے خلیل دے قدم لگے ہوئے نے۔ اللہ کریم قرآن اندر ارشاد فرما رہے وَاتَّخِذُوا مِن مقام ابراہیم مصلی اے کلمہ پڑھنے والے ہو جتھے ابراہیم علیہ السلام دے قدم لگ گئے نے تو سمیو تھے اللہ نو سجدہ کیتا کرو میں عرض پیا کردہ آج دہاڑے میرے پیر و مرشد ساڑے گھر آ جاون ساڑے مسلح تے نماز پڑھ لون اسی اس مسلح نو بھی تبرک سمجھ لینے اسی اس جائے نماز دا بھی ادب و احترام کر دیا ادھے تے میرے پیر و مرشد دی پیشانی لگ گئی ہے میں انہوں ادب دینا سنبھال کے رکھاں گا۔ دوستان گرامی قدر ہن آؤ ذرا مسجد اقصی دی شان میں بیان کر دے وہاں اے او مسجد ہے جد اندر امام آمینہ دا لالے 1,00,000 کم و بیش 26,000 نبی حضور دے پچھے با جماعت نماز پڑھنے والے نے سرکار نے انہوں عزت عطا کی دیا نے اللہ نے انہوں شان عطا فرمائیا نے آج او مسجد اقصی تو ہنتے میں نے پکار دی پئی ہے ساری دنیا دے مسلمانوں نے پکار دی پئی ہے اے کلمہ پڑھ
گیا تیرے آقا فرما گئے نے کہ جڑا بھی لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھنے والا ہوئے گا، جڑا اللہ نو وحدہ لا شریک منن والا ہوئے گا، جڑا محمد پاک دی ختم نبوت ایمان رکھن والا ہوئے گا، بھاویں وہ ہندوستان وچ رہندا ہوئے، بھاویں امریکہ اندر زندگی گزار رہا ہوئے، بھاویں عرب دے دیس دا باسی ہوئے یا او کسے عجم دے ملک دا ہوئے، جدوں کلمہ پڑھ لیا انہاں دوواں دا رشتہ انج بن گیا جویں بھائی بھائی ہوندے نے۔ برادران گرامی قدر میں گلے دسنا چاہنا وا، بھائیاں دے بڑے پیار ہوندے نے، بڑیاں محبتاں ہونیاں نے، ایک دوجے نال کسے گل تو اگر کوئی پریشانی بھی بن جاوے، سکیاں بھراواں دی اگر بول چال بند بھی ہو جاوے، کسے گل دی کسے غلط فہمی دی وجہ تو ایک دوجے نال لین دین ختم بھی کر دے ون، لیکن جدوں ماں جائے تے کوئی اوکھا ویلا آوے بھرا دا دل تڑپ ویندا ہے، بے اختیار ہو کے اپنے بھائی دی مدد واسطے حاضر ہو جاندہ ہے، آدھا میرے بھائی تینو مال دی ضرورت ہوئے، تیرا بھائی جتنے جوگا تیرے واسطے حاضر ہو جائے گا، تینو میری جس مدد دی ضرورت ہوئے گی میں تیرے نال کھلوتا ہوں گا۔ دوستان گرامی قدر اگر سن اپنی ماں دے پیٹ چو جمے ہوئے بھائی دا ایڈا احساس ہے تے جس مسلمان نو جس کلمہ پڑھنے والے نو آمینہ دے لال نے تیرا میرا بھائی بنایا، اور رب ذوالجلال نے بھی فرمایا انما المؤمنون اخوہ، اسلام والے ایمان والے سارے آپس اندر بھرا لگ دینے۔ آج کیوں اسی اتنے بے حص ہو گیا، کیوں ساڑے مسلمان حکمران اتنے بے غیرت ہو گئے نے، کشمیر اندر ساڑے مسلمانہ دا گلا کٹیا جا رہا، بغداد اندر مسلمانہ دیاں بچیاں نو ذبح کیتا جا رہا، غزہ دے اندر مسلمانہ دیاں خونہ دیاں ندیاں بہائیاں جا رہی نے۔ آج ساڑے کن تے جو نہیں رنگ دی پئی، سانو احساس نہیں ہوندا پیا کدے گیا ساڑا کلمہ، کدے گیا ساڑا خدا دی ذات تے یقین، کدے گیا ساڑا محمد مصطفیٰ دی ذات تے یقین۔ آؤ میرے بھائیوں میں نبی دی حدیث پاک سنا دے ماں، اللہ دے سونے محبوب خانہ کا بعدہ طواف پہ کر دینے، سمجھ ہوندی بھی کیوں نہیں ہوندی پئی؟ سرکار خانہ کعبہ دا طواف کر دے پہنے، حضور نے خانہ کعبہ دا ایک طواف مکمل کیتا ہے، ایک چکر مکمل کیتا ہے، رب دے سونے محبوب نے خانہ کعبہ وال تکیا، فرمایا اے کعبہ تیری شان بڑی بلند ہے، تیرا مقام بڑا اونچا ہے، تیرا رتبہ بڑا اعلیٰ ہے، لیکن اے کعبہ آج نبیاں دا سردار محمد اعلان پیا کردا کہ جس نے کلمہ پڑھ لیا جڑا مومن بن گیا، اس مومن دی جان تیرے کعبے نالوں بھی زیادہ شان والی ہے۔ اے گل میں اپنے کلونا پیا کردہ، اے گل آمینہ دے لال دی زبان مبارک چو نازل ہوئی ہے، حاصل ہوئی ہے، جنہ دے بارے اندر اللہ نے ارشاد فرمایا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اس زمانے حق ترجمان او دے وچو اللہ دے محبوب نے فرمایا خانہ کعبہ دیاں شانہ بڑیاں بلند نے، خانہ کعبہ دا مقام بڑا اونچا ہے، لیکن بندہ مومن دی جان خانہ کعبہ نالوں بھی زیادہ قیمتی ہے۔ لیکن برادران گرامی قدر آج ہر بندہ اپنے گریبان جاتی پا کے ویکھ لوے، آج غزہ دے اندر فلسطین اندر اسرائیل ساڑے مسلمان بھراواں دے گلے کٹدا پہ آئے، ساڑے مسلمان بھائیاں دیاں بچیاں نو ذبح کیتا جا رہا، انہاں دیاں عورتاں نو ذبح کیتا جا رہا، اسانو غیرت نہ آوے تے کدے گیا ساڑا کلمہ، کدے گئی ساڑی مسلمان بھائی چارے والے گل۔ آج ساڑے مسلم حکمران اپنی عیاشیاں دے اندر نے، مسلمان انہاں کافران دے سامنے گردناں جھکا کے کھلوتے ہوئے نے، غیرت
ایمانی ختم ہو گئی ہے. کتھوں لے آوا عمر بن خطاب جیسا عادل حکمران جڑے جدوں بیت المقدس والے جاندے نے آپ دی قمیض نو 17 تروپے لگے ہوئے نے, مٹی دے نال آپ دی داڑھی مبارک آلودہ ہے, آپ دیاں واڑاں تے گھٹا مٹی جمیا پہ آئے. مصر دے گورنر سامنے آئے نے, انہاں کے آکھیا امیر المومنین تسی جنہ لوگاں نہ جا کے ڈائیلاگ کرن واسطے آئے ہو, جنہ لوگاں نہ گل بات کرن واسطے آئے ہو, اے ظاہر نو بڑی ترجیح دیندے نے, اے بندے دے کپڑے جتی وال بڑا دھیان دیندے نے, اے لوگاں دی ظاہری پرسنالٹی نو بڑا ویندے نے, اے سواری نو بڑی اہمیت دیندے نے. انج نہ ہووے کہ تہاڈا ایک کمزور جہا ہٹھ ویکھن تے تانوں اے لائٹ لے لمن, انج نہ ہووے تہاڈے جسم تے پاٹے پرانے کرتے نو ویکھن انہاں دی حیب انہاں دے ذہن تے تہاڈی حیبت کم ہو جاوے. مصر دے گورنر حضرت ابو عبیدہ نے عرض کیتا امیر المومنین میں سونا چپا لے کے آنا وا, میں سونا ترکی نسل دا گھوڑا لے کے آنا وا, جدوں اے ویکھن گے انہاں نوں پتہ چل جائے گا مسلماناں دا بادشاہ آ رہا, انہاں تے تہاڈا روب طاری ہو جائے گا. آ میرے بھائی اپنے کلمہ پڑھے ہوئے کلمے تے ناز کرنا. حضرت عمر نے جڑا جواب دیتا آپ نے فرمایا اے ابو عبیدہ میں تے تیرے تے حیرت ہوندی پئی ہے, تو میں نے کیوں جیاں متی دیندا پیا وا. حضرت عمر نے للکار کے فرمایا ساڈی عزت نہ سواریاں دے نال ہے, ساڈی عزت نہ لباس دے نال ہے, ساڈی عزت سونے محمد دے کلمے دے نال ہے. ساڈی عزت حضور دے کلمے دے نالے. دوستان گرامی قدر ای کلمہ حضرت عمر نے پڑھیا ہے, لا الہ الا اللہ محمد رسول اللہ. ای کلمہ حضرت علی المرتضیٰ نے پڑھیا. ای کلمہ آج تیری میری زبان اتے آندا پیا, کتھے گئے او حضرت عمر جیسے عادل حکمران جنہ فرمایا دریائے فرات دے کنارے تے کوئی بکری دا بچہ بھی بھوکا پیاسا مر گیا, عمر اپنے آپ نو دا ذمہ دار سمجھے گا, قیامت والے دن میرے کو دا حساب و کتاب لیا جائے گا. دوستان گرامی قدر آج ساڑھے ملک پاکستان دے حکمران کتنے غیرت تو آری ہو چکے نے, آج سعودی عرب دے لوگ کتنے بے حص ہو چکے نے, ترکی ہوئے یا ملائیشیا ہوئے, مصر ہوئے یا دنیا دے بڑے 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 مسلمان ممالک ہوئے, 57 ملک نے مسلمانہ دے, کوئی بھی غیرت کر کے سامنے نہیں ہوندہ پیا. آج خدا دی قسم ہے پوری دنیا دے اندر کسے ایک عیسائی دے نال کسے جگہ تے کوئی مقدمہ بازی ہو جاوے, بھاویں حق تے ہووے یا نا حق ہووے, پوری دنیا دی عیسائیت او دی پشت پنائی واسطے تیار ہو جاندی ہے. چند سال پہلے دی گل ہے, ایک لعنتی آسیہ ملونہ جنہیں گستاخی دا ارتکاب کیتا ہے, پاکستان دا قانون حرکت اندر آیا, حضور دی ختم نبوت دے پہرے دار میدان اندر آئے نے, انہوں عدالت دے کٹہرے اندر جدو پیش کیتا گیا, پوری دنیا دی عیسائی حکومتاں انہوں لین واسطے آ گیا نے, انہاں سر دھڑ دی بازی لگا دیتی ہے, وہ ایک عورت دے واسطے دنیا دے قانون نہ پسے پشت ڈال دیتا ہے, اپنا اس عورت نو لے کے امریکہ چلے گئے نے. آج تیری میری غیرت ایمانی کدے سہیں گئی ہے, ساڑیاں ماما بہنا دیاں گردنا تے چھریاں چلائیاں جا رہی نے, بچیاں نو ذبح کیتا جا رہا, لیکن مسلمان KFC دیاں چسکیاں چو باہر نہیں نکل سکدا, میک ڈونلڈ دے برگر تے پیزے نہیں چھڑ سکدا. آج پیپسی تے کوکا کولا دیاں لذتاں تنتے میں بے غیرت بنانیاں پئیاں نے. خدا دی قسم ہے کل جدو آمینہ دے لال دی بارگاہ دے اندر جاواں گے, جدو رب دی بارگاہ دے اندر جاواں گے, کیڑا جواب دیواں گے جدو رسول اللہ نے اگر فرما دیتا چلا جا میرا کلمہ پڑھنے والیاں نو ذبح کیتا جاندہ رہا تے تو اسرائیل دی مصنوعات کھاندہ پیندہ رہا, کن پیپسیاں تے کوکا کولا دے چسکیاں
نے بے غیرت بنا دیتا. اسرائیل دیاں مصنوعات استعمال کر کر کے انہاں دی معیشت دی ریڑھ دی ہڈی نو تقویت دیندا رہیا. اج دے مسلمان نو ایک گل سوچن دی ضرورت ہے. ذہن اندر سوال پیدا ہو سکدا ہے بھائی میرا کہ کردار ہے کہ میں غزہ دے مسلماناں نو کیویں تقویت پہنچاواں, میں فلسطین دے مسلماناں نو کیویں ساتھ دے دیواں. میرے بھائی ہر بندہ جتنی دی اوقات ہوے اتنا ہی دے کوئی سوال و جواب ہوے گا. جتنا بندے دا قد کاٹ ہوے اتنا دی او ذمہ دار ہوندا. اساں دعا بھی کر سکدے ہاں, اسی صدائے احتجاج بھی بلند کر سکدے ہاں, میڈیا دے ذریعے ساری دنیا نو دکھا سکدے ہاں کہ اسی بے حس نہ ہوئے, اسی کمزور ضرور ہاں لیکن بے غیرت نہیں ہاں. سانو اپنے بھائیاں بہناں دا احساس ہے, سانو نہ غریب مظلوم شہیداں دیاں شہادتاں تے بڑا افسوس ہے. سان مسلمان دے بندے خون تے بڑا دکھ ہوندا پیا. اسی اپنے ممبران قومی اسمبلی نو آکھ سکدے ہاں, ممبران صوبائی اسمبلی دے ڈیرے تے جا کے انہاں نو آکھ سکدے ہاں جو جدوں تساں اسمبلی دے اجلاس اندر, جو جدوں تساں پارلیمنٹ دے اندر تسی جا کے قرارداد پیش کرو, اپنے حکمراناں نو مجبور کرو کہ اقوام متحدہ دا دروازہ کھٹکھٹایا جائے, عالمی عدالتاں دا دروازہ کھٹکھٹایا جاوے, یونیسیف دیاں اداریاں نو آکھیا جاوے تسی لوگاں دے اوتے ہون والا ظلم بڑا لوگاں نو وکھاندے ہو. ایک جگہ تے کسے جانور دے نال اگر کوئی ظلم زیادتی کیتی جاوے عالمی میڈیا حرکت اندر آ جاندا. اللہ دی قسم میرے بھائیو انہاں پچھلے چند دناں دے اندر 50,000 تو زیادہ مسلماناں نو شہید کیتا جا چکیا. غزہ دے اندر خون دیاں ندیاں بہائیاں جا رہی نے. چند دن پہلے سوشل میڈیا ہوتے ایک ایسی ویڈیو وائرل ہوئی ہے, پتہ نہیں حقیقی ہے یا تیار کیتی گئی ہے لیکن مسلمان دا ضمیر جھنجھوڑن واسطے کافی ہے. ایک عمارت گرتی پئی ہے, او دا ملبہ ڈھاندا پیا ہے, او دے تھلے ایک معصوم بچہ اس عمارت دے ملبے تھلے آن والا ہوندا ہے کہ ایک کتا فوراً آ جاندا ہے, اس نو اپنے منہ اندر پکڑ کے بچا لیندا, عمارت دے تھلے مرن تو بچا لیندا. میرے بھائی کیا اس کتے جتنی غیرت بھی تیرے میرے اندر نہیں رہ گئی؟ کیا اس کتے جتنا بھی ساڈا ضمیر بیدار نہیں رہ گیا؟ آج تو تے میں اسرائیل دیاں بڑیاں چیزیں استعمال پہ کر دیاں, آج اسی اپنیاں برادریاں دے پیچھے لگ کے اپنے مسلمان بھائیاں دے اس خون دا سودا پہ کر دیاں. قیامت والا دن آوے گا, آج اسی کربلا والے امام حسین دیاں گلاں پہ کر دیاں. امام حسین نے حق دا پرچم بلند کر چھڑیا. سوچ دے صحیح میرے بھائیو, ساڑھے سامنے مسلماناں نو اجاڑیا جا رہا, اونا دیاں گوداں نو اجاڑیا جا رہا. تو تے میں حسینیت دے دعوے کرنے والے ہاں, زہرا دے لال نو سلام عقیدت پیش کرنے والے ہاں, لیکن یزیدی کردار نو پروموٹ کر دے پے ہاں. خدا دی قسم اے دنیا ہمیشہ نہیں رہنی, تساں بھی دنیا تو ٹر جانا, میں بھی دنیا تو ٹر جانا, موت سارے نو آوینی ہے. لیکن شاعر بولیا جس دھج سے کوئی مقتل کو گیا وہ شان سلامت رہتی ہے, یہ جان تو آنی جانی ہے, اس جان کی تو کوئی بات نہیں. سوچن دی گل ہے میرے بھائی, آج قبرستان اونا لوگاں دیاں قبراں نال بھرے پین جیڑے ڈردے کسے نہ اچھا نہ بول دے بکدائیں میں کوئی ہتھی نہ پہ جاوے. لیکن موت جس وے آئی اس وقت کیرے تو کیرہ بھی موت دے حوالے ہو گیا, ڈاڈے تو ڈاڈا اس نے بھی موت نے پکڑ لیا, جکڑ لیا. آج اسی ہور چلو کچھ نہ کر سکدے, کم از کم اسی اتنا تے کر سکدے ہاں کہ او مصنوعات, او ساڑے روزمرہ استعمال دیاں چیزاں جنہاں دا پیسہ اسرائیلی فوج دی حمایت واسطے جا رہا, ساڑے مسلمان بھائیاں دے خلاف جدے بم بن دے پہنے, اسی انہاں دا بائیکاٹ تے کر سکتے ہیں نا. اسی کم از کم باہر نکل کے اسی اسرائیل نہ پہنچ سکتے, فلسطین نہ پہنچ سکتے, کم از کم اسی اپنی سڑک تے پر امن احتجاج تے کر سکتے ہیں نا. بھئی جتنا میرے واسطے ممکن ہے میں وہ کردہ پیا. اور دی مثال حضرت امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ, وقت دے بہت بڑے امام نے, آپ نو اس وقت دے خلیفہ نے, اس وقت دے بادشاہ نے جیل اندر ڈال دیتا, قید کر دیتا. ہر جمعے نو جس ویلے جمعے دا ٹائم ہوندا نا,
حضرت امام احمد بن حنبل وضو کر دے آئے، سونا لباس پہن دے آئے، ٹر کے جیل دے دروازے اڑ ویندے آئے، اور او جیل دا چوکیدار ڈانٹ کے واپس بھیج دیندا آئی، تین جمعہ پڑھن دی اجازت نہیں، ایک بار نہیں، دو بار نہیں، ہر جمعے نو حضرت امام احمد بن حنبل انجی تیار ہو کے وضو کر کے سونے کپڑے پا کے جیل دے دروازے تک پہنچیا کر دے آئے، لیکن اگو باہر نکلن دی اجازت او سنتری چوکیدار نہیں دیندا، سنگی آتے آئے، ہر واری جدو انہیں نکار ہو ویندا، ہر واری تو انہیں نہیں باہر بیٹھ دیندا، تسی کیوں بار بار اس طرح انتظام کر دے ہو؟ آپ نے فرمایا جتنا میرے کو ہو سکدا میں ہوتے کردہ پہ آنا، کل اللہ دی بارگاہ دے اندر احتجا کے آکھاں گا مولا جمعے دیہڑے میں تے نکلے آس اگو چوکیدار نے میں نہ بین دیتا، خدا دی قسم ہے میرے بھائی، آج تیرے میرے منہ دے نال اگر پیپسی دی بوتل ہوئے، کوک دی بوتل ہوئے، اسی اسرائیلی پروڈکٹس نو پروموٹ کر رہے ہوئے، اونا دی معیشت نو اسی جناب والا اسی سہارا دے رہے ہوئے، تے وعدہ کیے کہ اسی بھی کلمہ محمد عربی دا پڑھ دے ہاں، ایک غیرت ایمانی دا تقاضا نہیں، دو چار گلاں بڑیاں سوکھیاں عام لوگ سوال کر دے بھائی میں کیا کر سکدا؟ سب تو پہلے اسی احتجاج کر سکتے ہاں، ساڈا احتجاج میڈیا دے ذریعے عالمی میڈیا تک جاوے کہ مسلمان چپ کر کے سہ نہیں پے بلکہ انہاں اپنے بہنا براواں دا دکھ بڑا لگدا پیا، گل ہے کہ نہیں ہے؟ احتجاج ہوئے، ریکارڈ کرائیے کہ اسی اپنے اونا مسلمان بھائیاں تو اگرچہ لکھا میل دور ہاں لیکن ساڈا دل اونا دی یاد اندر آنسو بہا رہا، اسی اونا واسطے دکھ درد دے جذبات رکھ دے ہاں، پہلی شڑی یہ ذمہ داری، دوجا اے جے میں بار بار آکھیا کہ او مصنوعات او کھان پین دیاں اور استعمال دیاں چیزاں جنہاں دا پیسہ فلسطین دے خلاف استعمال ہوندا، عالم کفر یہودیت اونا دی معیشت نو مضبوط کردہ پیا، اونا دے مقابلے اندر اپنیاں مقامی چیزاں نو مضبوط کیتا جاوے، اور دوجے نمبر تے اے بھی گل ہے کہ مقامی چیزاں نو اتنا معیاری بنایا جاوے کہ لوگ آپ ہی پیپسی کوک چھڑ کے تے مقامی جڑی مصنوعات نے اونا دی طرف راغب ہو جان، لیکن بحثیت مسلمان اس گل ہوتے بھی ساڑھے سر شرم نہ جھک ویندے نے کہ ہے مسلمانہ دا ملک لیکن نار لکھنا پوندا یہاں خالص دودھ دستیاب ہے، بھئی مسلمان ہوئے تو نار خالص لکھن دی لوڑ کیڑی آئی؟ مسلمان کدی ملاوٹ ہو سکتا؟ حضور نے ارشاد فرمایا جڑا کسی نے دھوکہ دے وہ ساڈے وچوں ہے ہی نہیں، کسی نے دھوکہ دے وہ ساڈے وچوں ہے ہی نہیں، اسی کلمہ پڑھیے بات بے ایمانی کر کے آکیے کہ اسی کافران دے مقابلے اندر اپنے آپ نو مضبوط پہ کر دیں، اے ساڑی خام خیالی ہے۔ میں تو ہڈے سارے کولو ایک نکا جے سوال کرنا چاہنا، جیڑا سن اپنا آپ بکھاؤن واسطے مدد دے وے گا، تسی لینی ہوئے کوئی لائٹ چارجنگ والی، کوئی لائٹ کوئی بیٹری لینی ہوئے تے دہن کوئی بندہ آکھے میں تحفہ تیرے واسطے دینا، میں تیرے واسطے پاکستان دی بنی ہوئی لائٹ لے کے آواں یا جاپان دی بنی ہوئی لائٹ لے کے آواں، تو سا کیڑی مننی ہے؟ جی جاپان دی بنی، تو سا کہنا بھائی جاپانیوں دی کوالٹی اچھی ہے، او دا معیار اچھا، پاکستانی تو سا کہنا ہے دو نمبر ہونی ہے، ایک گھٹیا ہونی ہے، حالانکہ او کافر، اے مسلمان، او اللہ دا منکر، اے مسلمان اللہ نو منن والا، لیکن دے باوجود اے اپنے بھائیاں نو اتنا دھوکہ دیندا پیا۔ اس واسطے میرے بھائی اپنے آپ نو مضبوط کرنے واسطے اپنے اندر ایمانداری پیدا کرنی پوے گی، دیانتداری پیدا کرنا پوے گی، اور اسی کے کر سکتے ہیں، اسی اے فلسطین تے نہ جا سکتے، اسرائیل تے نہ جا سکتے، غزہ تے نہ جا سکتے، لیکن جنہاں اسی ووٹ دے کے اسمبلی میں چپڑایا انہاں دے تک تے جا سکتے ہیں نا۔ چودھری صاحب، ملک صاحب، میاں صاحب، چیمہ صاحب، اسی تو ہڈے نال کھلوتے ہیں، آج گل کلمے دی آ گئی ہے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا پارا دین دی گل آ گئی ہے، تو سا کیوں نہیں اسمبلی اندر جا کے بول دے کہ مسلمانہ ہوتے جڑا ظلم ہوندہ پیا اس ظلم دی آواز عالمی عدالت اندر اٹھائی جاوے۔ ساڑیاں فوجاں جڑے لکھاں کروڑاں ارباں ڈالر کھا کے اس ملک دیاں سرحداں دی پہرے داری دی حفاظت کر دینے، آج کیوں نہیں وہ اعلان کر دے کہ اسی عالم اسلام دے نالا؟ اے میرے بھائی ساڑیاں ایک عام بندے دیاں ذمہ داریاں نے، اسی ایماندار بنیے، دیانتدار بنیے،
اپنا احتجاج ریکارڈ کراویے، اسی اپنی ملکی اور مسلمانہ دی معیشت نو مضبوط کرن دا سبب بنیے اور اپنے نمائندے نو آکھیے ساڈی تسی آواز بنو اور دنیا دیاں وڈیاں وڈیاں عدالتاں جا کے آکھو کہ مسلمانہ ہوتے ہونے والے ظلم نو بند کیتا جاوے۔ ان 4-5 پوائنٹس ہوتے اگر عمل کیتا جاوے تو انشاءاللہ چلو ظلم اگر مکمل روک نہیں سکتا تو کچھ نہ کچھ انہاں احساس تے ہوئے گا کہ مسلمان اجے جاگ دے نے۔